کشمیریاں سن آج بھی عید تو منائی، عید دے اجتماعات منعقد کیتے گئے، مگر مظلومیت بے بسی دے عالم اور بھارتی قابضین دی سنگینہ دے سائے وچ قابضین سن اس موقع دے اوتے بھارت مخالف مظاہرہ ہونے دے خدشے دے پیش نظر حفاظت نہ دے تحت سخت انتظامات کر رکھے سے جگہ جگہ بھارتی فوجی اہلکاراں کو تعینات کیتا گیا سا، انہاں دے گشت کو بھی بڑھا دتا گیا سا، جبکہ لوکاں دی باریکی دے نال نگرانی کیتی جا رہی سی۔ جامع مسجد سری نگر جڑی کشمیری مسلماناں دی اسلامی تہذیب و تشخص دی بڑی علامت ہے، آج بھی بھارتی قابضین سن نماز عید ادا نہیں ہون دیتی۔ پچھلے 4 سالاں تے کشمیریاں دے اس بڑے اور تاریخی مرکز وچ نماز عید نہیں پڑھن دیتی جاندی۔ انجمن اوقاف جامع مسجد سری نگر سن عید الفطر دی نماز صبح 9 بجے ادا کرن دا اعلان کر رکھیا سا، لیکن مودی حکومت سن اس دے واسطے ایک تاناشائی شرط عائد کر کے اس بار بھی اپنی مسلم دشمنی دا ثبوت پیش کیتا۔ انجمن اوقاف سن سری نگر وچ جاری ایک بیان وچ آکھیا کہ بھارتی انتظامیہ سن حال ہی وچ مسجد وچ نماز عید صبح 7:30 بجے پہلا ہی ادا کرنے دی اجازت دیتی سی، لیکن انجمن پہلے تھی نماز صبح 9 بجے ادا کرنے دا اعلان کر چکے سے۔ انجمن اوقاف جامع مسجد دا آخنا سا کہ دور دراز علاقاں دے لوگ صدیاں دے اس تاریخی مرکز وچ نماز عید ادا کرن آندے ہیں، جبکہ 7:30 تک ان دا پہنچنا ممکن نہ سا۔ انجمن سن اس شرط کو بیجا اور دینی معاملات وچ مداخلت قرار دیندے ہویاں اس تے انکار کر کے دا، جبکہ انتظامیہ سن 9 بجے نماز ادا کرن دے اوتے پابندی لا دیتی۔ اس تے لکھاں کشمیری مسلمانوں کو انتہائی دکھ پہنچیا۔ کل جماعتی حریت کانفرنس تے سینئر رہنما اور انجمن اوقاف تے سربراہ میر واحد عمر فاروق دی بھی گھر وچ مسلسل غیر قانونی نظر بندی کو انجمن اوقاف سن انتہائی افسوسناک قرار دیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے مفتی اعظم مفتی ناصر الاسلام سن آج بھی سری نگر وچ جاری ایک بیان وچ سری نگر دی جامع مسجد وچ نماز عید دی اجازت نہ دینے دے بھارتی حکام دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ انہوں نے آخیا کہ بھارتی انتظامیہ دا یہ اقدام انتہائی افسوسناک ہے۔